اللہ پیا چل دے ایک بندہ قرآن پیا پڑھ دے سویر دا ٹائم یزید دا دربار لگ گئے دمشق دا بازار شام دے درو دیوار نے پڑھن والا قرآن پیا پڑھ دے قرآن دیاں عنایتاں تے 15ویں پارے دی تلاوت پیا کر دے تے بولن والا پیا کہندا انا صحاب الکاف والرقیم کانوا من آیاتنا عجبا لوگو اللہ دیاں نشانیاں وچوں اصحاب کاف دی نشانی او لوگ جڑے غار وچ کئی سال تک ٹھہرے رہے اور باہر غار دے بوئے تے کتا پہرا دیندہ رہا پتھر بن گئے فرمایا او نشانی اللہ دی عجیب نشانی ہے بس کہن والے نے کیا حضرت امام پاک دے لب ہلے جیڑی گل بیٹے نے کئی سی باپ زندہ ہے امام پاک دے لب لیتے فرمایا کہن والیا سچ بیا کہنے میرے رب دا فرمان ہے اللہ دے فرمان وچ کمی پیشی نہیں ہو سکتی واقعی اصحاب کہف دا واقعی عجیب ہے کیونکہ رب نے آپ فرمایا ذالک الکتاب لا ریب فیہ کوئی شک نہیں ہر شک و شبہ تو پاکے لا ریب کتاب لا ریب کتاب ہر شک و شبہ تو پاکے رب نے کیا پر کر پڑھن والے میری گل سن لینا اللہ اکبر ان قتل الحسین کان منہ عجبا اصحاب کاف دا واقعہ بھی عجیب تر عجیب ہے پر حسین دا قتل اس تو بھی عجیب تر رہے جو دن گزرن گے سال تے مہینے بیتن گے نواس رسول دی شہادت ترو تازہ روے گی چرچے ہوندے رہن گے اللہ اکبر اے لٹیا یا قافلہ یزید دے دربار وچ پہنچیا اور یزید کہندے حسین پاک دے خاندان والو مینوں توڑے نل بڑی ہمدردی ہے میں اس چیز تو لا علم مینوں نہیں پتا سی ابن زیاد نے اتنی بڑی زیادتی کیتی ہے میں انہوں آرڈر قتل دا نہیں کیتا میں کیا سی حسین نو گرفتار کر کے میرے کو لیا اور اے مطالبہ میدان کربلا دے اندر میرے امام نے بھی خود فرمایا سی کہ او یزیدی فوجو میں کہہ دیتا ہے کہ یزید دی بیعت نہیں ہو سکتی ہاں اگر توڑا بار باری اصرار ہے میں جنگ واسطے نہیں ٹریا مینوں یزید دے دربار لے چلو میں ادن اللہ مذاکرات گل کرانگا جو معاملہ بڑھے گا مگر انہاں کیا کہ نہیں یا جنگ کرو تے یا اتھے ہی بیعت دا اقرار کرو یزید بھی اس بات تے قائم ہو گیا مینوں میں قتل کرن وچ شامل نہیں ہاں حضرت امام زین العابدین نے فرمایا او بدبخت ہے تیری نیت خدا جان دے پر تیرا میرا مقدمہ قیامت والے دن اللہ دی عدالت وچ پیش ہوئے گا سن جمعہ دا دن نے دنیا جمعے ایک اللہ یزید دوران خطبہ پیا کر دے حضرت امام زین العابدین نے فرمایا میں نواسہ رسولہ ذرا کچھ موقع منو دینا آپ منبر تے تشریف لے آئے آپ نے اللہ دی حمد بیان فرمائی اللہ اکبر اپنے نانے تے درود پڑھیا حضرت امام زین العابدین نے فرمایا او یزید میری گل سن میں من گنا کدے کہ تو قتل دا آرڈر نہیں کیتا پر اے تے دسنا اگر کملی والے دا کلمہ پڑھنے تے بیعت دا مطالبہ ادھے کلو پیا کرنے جڑا نواسہ رسول ہے اپنے کردار نو بھی ویک میرے بابے دے کردار نو بھی ویک او یزید سن تیری نیت اللہ جان دے پر ظاہر جو تیرا کارنامہ تو سر انجام دیتا ہے یزید دی فوجہ نو آرڈر دیتا بھی اپنے حمیتیاں نو میرے بابے نو مروان دا آرڈر دیتا بھی سن قیامت والے دن اللہ دے حضور پیش کی ہوئے گی نواسہ رسول بھی ہوئے گا اے یزید تیرا کردار بھی ہوئے گا میرے بابے دا خون بھی ہوئے گا تو اللہ دا قرآن پڑھیا نہیں رب نے کیا ہے کسے مومن نو نہ حق قتل کرنا
پوری انسانیت دا قتل ہے تے جاننے جنوں تو مریا وے او عام مومن نہیں ہوتے مومنہ دا سردار ہے میرا بابا جنتی جوانا دا سردار ہے او یزید سن میری گالا اے دسنا اے نماز جمعہ واسطے ساری دنیا کٹھی ہے اللہ اکبر توجہ کریو میرے ویرو یزید نے ویکھیا حسین پاک دے بیٹے دے خطبے دی وجہ تو کدرے عوام بفر نہ جائے لوگاں دے دلان دے اندر میرے نفرت پیدا نہ ہو جائے میری امام پاک دا خطبہ جاری ہے یزید نے مؤذن نو اشارہ کر دیتا کہ جلتی اذان پڑھ لے انہیں اذان شروع کی تھی واہ نبی دی آل والیو میرے امام دے صحابہ دے خاموش ہو گئے اذان دے احترام وچ کنے اللہ اکبر دی صدا بلند کیتی ہے پڑھن والا پڑھدا پیا اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ جدو انہاں جملے تے گیا اشہد ان محمد الرسول اللہ حضرت امام زین العابدین بول پہ آپ نے فرمایا آذان دین والیا چند لمحے ٹھہر جاؤ او آذان دین والا رکیا حضرت امام زین العابدین نے فرمایا او بدبختہ اے دسنا اے آذان والا جدا نام پیا پکار دے اے نانا تیرا وے یا میرا وے اے محمد رسول اللہ کون نے اے نانا میرے پھر میرے نانے نو جاننا میں جدا کلمہ پڑھنے او دے نواسے نو قتل کیتا بھی تیرا دھوکہ تے فراڈ تیری نیت اللہ دی مخلوق بھی جان دیئے رب بھی جان دے پر او جدید سن میری گل میرے بابے دی شہادت تو بعد جڑے ظلم و ستم تیری فوج نے میرے خاندان دیاں بیبیاں تے ڈھائے نے واہ سیدہ زینب علیہ السلام فرمایا او قید نے اسیر نے پر سن گل میری ساڈا تیرے اگے کوئی مطالبہ نہیں ہاں اے ساری داستان مدینہ پاک دے اندر جا کے اپنے نانے دے اگے بیان فرماواں گے میرے ویرو توجہ کریو نا خیال کریو نا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے افراد کئی دن تک جناب دمشق دے اندر قید خانے وچ پڑے رہے اور قربان جاواں اس قید و بند اس زیادتی تے ظلم دے متعلق اللہ اکبر بہت سارے غلاماں نے محبت دا اظہار کیتا ہے پر قربان جاواں میرا گولڑے والا پیر حضور قبلہ تاجدار گولڑا نے بڑی کمال دی گل کیتی آپ فرمان نے شبیر نے دشمن سے صدقہ تو نہ مانگا تھا شبیر نے دشمن سے صدقہ تو نہ مانگا تھا دو گھونٹی ہی مانگے تھے دریا تو نہ مانگا تھا حسین پاک نے بیٹے آکھن تے مردہ زندہ ہوئے حسین پاک نے ابے نی نماز ٹر جائے ڈبیا سورج مڑاوے حسین پاک دے نانے نے غلام جناب عمر فاروق دریائے نیلا آرڈر کرن تے خشک دریا چل پوے فرمایا میرے بابے بھی اپنے بھائی اصغر واسطے 2 قطرے اتمام حجت واسطے تو اڈے کلو منگی ہے کہ قیامت والے دن تسی یہ نہ کہو حسین پانی منگدا تے اسی دے دیں دے ورنہ اس دی بھی محتاجی نہیں اگر میرا بابا ہاتھ اٹھاوے آ تے نہر فرات بھی ٹر کے آ جاوے آ ایتا اتمام حجت واسطے آیا 2 گھونٹی ہی مانگے تھے دریا تو نہ مانگا تھا اور ننھے علی اصغر کو 2 بوند کی حاجت تھی ننھے علی اصغر کو 2 بوند کی حاجت تھی معصوم نے تیروں کا تحفہ تو نہ مانگا تھا 2 بوند نہیں حاجت تھی امام نے پانی مانگیا اور ملنا تیر آیا معصوم نے تیروں کا تحفہ تو نہ مانگا تھا
اور ٹکرائے تھے فاسقین